بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا، جنوں قبر دے وچ وی کوئی پھٹدا نہیں، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان نو لٹدا نہیں، او پاویں کلی دا نہ روے ککھ یارو، ساتھوں دار